عزیزان گرامی، اسی گناہگار ہاں، دنیا وچ مصروف ہاں، کدی سن اپنی آخرت یاد نہیں آئی، کدی اساں قبر نو یاد نہیں کیتا، کدی اساں حشر نو یاد نہیں کیتا۔ حالانکہ اسی گناہگار شب و روز گناہ کرنے ہیں، ہر روز عیب جمع کرنے، کدی اساں آخرت دی فکر نہیں کی، کدی سن خوف نہیں آیا اللہ دا کہ ایک دن قیامت بپا ہونی، اللہ حساب کرنا۔ جتنا کوئی بندہ گناہگار ہوتا ہے، جتنا بھی گناہگار ہوتا جاتا ہے، بندے دے دل وچوں آخرت دا خوف ختم ہوتا جاتا ہے۔ جتنا کوئی اللہ دا برگزیدہ ہوتا جاتا ہے، وہ دے دل وچ آخرت دا خوف ودتا جاتا ہے۔ دیکھو انبیاء اور رسل بے گناہ معصوم، جنہ تے فتوی ہے کہ معصوم نہ، کوئی جرم نہیں، کوئی گناہ نہیں، اس کے باوجود بھی اللہ دی بارگاہ وچ گڑگڑا کے روندے، اللہ دی بارگاہ وچ خائف ہوندے۔ جس طرح حضرت یحییٰ علیہ السلام آپ اتنا روندے سن کہ آپ دیاں گلاں اتے زخم ہو گئے سن، جبکہ آپ نبی دے بیٹے سن، حضرت زکریا علیہ السلام دے بیٹے سن۔ اور جس وقت حضرت یحییٰ علیہ السلام روندے سن تو آپ دے والد بھی روندے سن، تو آپ اتنا روندے سن حضرت یحییٰ علیہ السلام کہ آپ دا رونا ویکھ کے درخت رون لگ پوندے سن، پہاڑ رون لگ پوندے سن، اتنا روندے سن۔ اور آپ دے والد آپ نو ویکھ کے روندے بھی ہوش ہو جاتے سن۔ حضرت یحییٰ علیہ السلام دے چہرے تے زخم ہو گئے، رو کے آنسو پانی نمی دی وجہ تو زخم ہو گئے، اتنا روئے۔ تو آپ دے والد جو ہی آپ نماز لے کھڑے ہوتے سن، حضرت یحییٰ علیہ السلام زیادہ روندے سن، تو آپ دے والد نے ایک حکمت عملی اختیار فرمائی، کیوں نہ ایک اون دے بڑے بنا کے نا آپ دی گلاں نال چمڑا سکتے سن کہ اگر آنسواں دا پانی جڑا ہے انہاں بڑیاں وچ، انہاں تھیلیاں وچ، اس اون وچ جذب ہو جائے اور زخم نو آرام آوے۔ تو حضرت یحییٰ علیہ السلام دیا گلاں نال حضرت آپ دے والد حضرت زکریا علیہ السلام انہی بڑے بنا کے آپ دیا گلاں نال چمڑا سکتے تھے۔ تو جس وقت آپ نماز پڑھنے تو بعد فارغ ہوتے سن تو جو بھی ان دیاں تھیلیاں سن، پشمینے دیاں تھیلیاں، وہ آپ دی والدہ نچوڑ دی سی۔ یہ نبی دی میں گل دسنا پہ، اسی تے گناہگار سن، کبھی خوف نہیں آیا۔ نبی جڑا معصوم ہے، میں اس نبی دی گفتگو کرنا پیا، حضرت یحییٰ نبی دے بیٹے نبی حضرت یحییٰ علیہ السلام، تو آپ دی والدہ نچوڑ دی سی، تو نبی جو آنسواں دا پانی نکلتا، تو آنسواں دا پانی حضرت یحییٰ علیہ السلام دی والدہ دے بازو تے قطرے گرتے سن۔ ایک دن اسی طرح نچوڑیا پانی قطرے ڈگے نا، حضرت یحییٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ التجا کی۔ کدی اساں بھی اللہ دی بارگاہ وچ التجا کیتی ہے؟ اسی گناہگار ہو کے کدی اللہ دی بارگاہ وچ التجا نہیں کرتے۔ حضرت یحییٰ علیہ السلام نے چند الفاظ رب دی بارگاہ وچ بولے، اللہ اے میری ماں ہے، ایک سوال، یا اللہ میری ماں ہے، ایک سوال، یا اللہ دے بازو تے میرے اتھرو، دوجا سوال، یا اللہ میں تیرا بندہ، تیجا سوال، یا اللہ تو ارحم الراحمین۔ اے چار سوال بھی، اس چواں سوالوں کا مطلب بھی، انہاں چواں سوالوں کا مطلب یہ ہے، جو سب تو پہلا سوال ہے نا کہ یا اللہ میری ماں ہے، ماں اپنے پترے دے اتھرو نہیں دیکھ سکتی، چاہے دکھ دی بناتے ہو چاہے درد دی بناتے ہو۔ اللہ دی بارگاہ دے اندر اللہ دے نبی اپنی ماں کو پیش کرتے ہیں، اللہ اے میری ماں ہے، اور یہ بازو تے میں اپنی ماں دے بیٹے دے آنسو نے اتھرو نے، خود اندازہ کرو کہ کیڑی ماں ہوئے دی اتھرو درد نال نکل دیں کہ جدے بیٹے دے اتھرو ماں دے بازو تے ہون، اور نبی اللہ دی بارگاہ میں التجا کرے، اللہ اے میری ماں ہے، دے بازو تے میرے اتھرو نے۔ گویا کہ اللہ دی بارگاہ میں واسطہ بار ہے نبی کہ مولا تو ماں دا اتنا دل رحیم بنایا ہے
تین نہیں گوارا کہ کسی ماں دا دل پریشان ہوئے تے میری ماں دے بازو تے میرے اتھرو ہون دے تے میری ماں دا دل پریشان نہ ہوئے دا تے نال ہی اللہ دی بارگاہ وچ التجا کیتی، یا اللہ میری ماں ہے یہ بازو تے میرے اتھرو اور میں تیرا بندہ، یا اللہ تو ارحم الراحمین، یا اللہ میری ماں دے صدقے میرے اوتے اپنی رحمت کا نزول فرما۔ اتنے عظیم نبی، معصوم نبی اللہ دی بارگاہ وچ گڑگڑا کے روندے پے کہ ماں دیاں بازوؤں تے اتھرو ڈگدے پے، باپ آنسو ویکھ کے باپ روندے پیا تے جے معصوم نبی جدا بے شمار درجہ تے مقام ہے، جن رب تعالیٰ کا نور دے منبر عطا کرے گا، جو وہ اللہ دی بارگاہ وچ گڑگڑا کے روندا ہے پیا تے اسی تے گناہگار ہاں، سان تے بدرجہ اولا اللہ دی بارگاہ وچ گڑگڑا کے رونا چاہیے اور اللہ تعالیٰ دی بارگاہ وچ اپنے گناہ دی مغفرت طلب کرنی چاہیے اور رب تعالیٰ دی بارگاہ وچ اپنی عاجزی دا اظہار کرنا چاہیے تاکہ اللہ تبارک تعالیٰ ساڈی عاجزی ویکھ کے ساڈا دکھ ویکھ کے اللہ تعالیٰ ساڈے گناہ معاف کر چھڑے، اللہ تعالیٰ سن نیکی کی طرف رجوع کرنے دی توفیق عطا کر دے، اللہ تبارک تعالیٰ سن صالحین دی انبیاء دا طریقہ ویکھ کے اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔